ابو بکر نے آقا علیہ السلام نو کندیاں دے اٹھایا تے غار دے اتے چڑھنا شروع کر دیتا، پہاڑ دے اتے چڑھنا شروع کر دیتا، پہاڑ دے اتے غار سی، رات چھپن واسطے اللہ اکبر، کافران تو بچن واسطے کہ کافر کتے میرے پیغمبر تے محبوب تے حملہ نہ کر دین۔ توجہ فرمانا، ہجرت مدینہ دی ہوئی تیاری، چھڑ چلی مکے نو جوڑی پیاری، محمد سوار تے صدیق سواری، کرو فوراً ٹھکانہ ملیا امر ہے نبی دا پیارا، ابو بکر ہے غاران دا یار تے ساتھیے سفر ہے، جدوں غار اندر قدم سی ٹکایا، گودی پیاری نبی نو سلایا۔ سبحان اللہ، او بے ساختہ ہی منہ لفظ نکل جاندہ سبحان اللہ، جدوں غار اندر قدم سی ٹکایا، اینو کہندے نے محبت پیار جڑا اوکھے ویلے کسے دے کام آوے، جدوں غار اندر قدم سی ٹکایا، گودی پیاری نبی نو سلایا، او ناگ زہریلے نے ڈنگ اڈی تے لگایا، ناگ زہریلے نے ڈنگ اڈی تے لگایا، گرے چہرے تے آنسو جو روشن کمر ہے، نبی دا پیارا ابو بکر ہے غاران دا یار تے ساتھیے سفر ہے، ڈانگ اللہ اکبر موزی جانور ڈانگ مار دے، ابو بکر نبی نو نہیں جگان دے، تکلیف برداشت بے کر دینے کہ آقا علیہ السلام دی نیند خراب نہ ہو جائے، لیکن اکھیاں نو کون روک سکتا ہے؟ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں چوں آنسو نکلے تے چہرے مصطفیٰ تے گرے نے، کیوں روویں پیارے پوچھے نبی الہی، کیا یاد آ گئی کر دی جدائی، کیوں روویں پیارے پوچھے نبی الہی، کیا یاد آ گئی کر دی جدائی۔ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے نہیں اللہ دے نبی جی، مینوں کالے نے ڈنگیا صدیق کر دے سنائی، مینوں کالے نے ڈنگیا صدیق کر دے سنائی، تھوک سوہنے نے لایا ہوئی ختم زہر ہے، نبی دا پیارا ابو بکر ہے غاران دا یار تے ساتھیے سفر ہے، صدیق عرضے سنائی، تھوک سوہنے نے لایا ہوئی ختم زہر ہے، شان پیارے دتانو صدیق سنایا، جس نو نبی نے خلیفہ بنایا، حق خلافت دا جس نے ادایا، او عائشہ دا بابا نبی دا سسر ہے، نبی دا پیارا ابو بکر ہے غاران دا یار تے ساتھیے سفر ہے، وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ واللہ خیر الماکرین۔